سب دی حاضرین نو قبول و منظور فرما، سب دی تمام یا الہ العالمین مشکلات نو آسان فرما، پریشانیاں نو دور فرما، دکھاں نو دور کر کے سکھ نصیب فرما، تمام دی یا الہ العالمین تمام پریشانیاں نو دور فرما، وصلی اللہ تعالی علی رسول ہر حلقی و نور عاشی و زینت فرجی و مظہر لطفی و قاسم رزقی سیدنا و مولانا محمد و علی آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین جب دمِ واپسی ہو یا اللہ لبے ہو لا الہ الا اللہ